میں ایک دن آپ سب میں تھی درود پاک پڑھو جی صلوات و سلام علیک درود پاک حضور دی ذات تے محبت و شوق حضرات گرامی میں شکر گزار ہاں قمر بھائی ڈاکٹر عبد المجید جنہوں نے آقا دی سونی محفل اور بزم سجائی دعا کرو مالک کریم انہاں دی نوکری اور حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے تین تو چار منٹ یا پانچ منٹ ہاتھ میں ایک نعت پڑھن والے سنن والے بڑے بیٹھے صدقے جاویے جس محفل دے وچ آلے رسول من محفل سج ویندی اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ میں چاہے ترنم وچ پڑھا چاہے انہیں پڑھا نوکری اپنی جڑے پانچ منٹ دی حاضری دیکھ کے تے مکمل کرسا تیری دید ہے دار الکھیاں دا قبلہ قبلہ شاہ صاحب تیری دید ہے دار الکھیاں دا زخماں تے مرہم لاوا کرم کماوا سمجھ آوے سبحان اللہ بڑی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تیری دید ہے دارو دکھیاں دا زخماں تے مرہم لاوا کرم کماوا تیری دید ہے دارو دکھیاں دا زخماں تے مرہم لاوا کرم کماوا کائنات چ سب تو نیویاں دے کدی گھر تشریف لیا ہوا کرم کماوا تے کون پلے دائی لجا بلیا باج نبی دیا لالا خاموش ہو کے سن رہے ہو تہاڈی مرضی کون بھلے دائی لچا بھلیا باج نبی دیا لالا تے پنیے لجپالی جتھوں دنیا دے لجپالا پنیے لجپالی جتھوں دنیا دے لجپالا تین دن دا فاقہ ہووے پھر بھی خیرہ منڈے تین دن دا فاقہ ہووے پھر بھی خیرہ منڈے تے کدی نہ منگتا خالی نوڑیا پاک بطول دیا بالا آخری شیر تے میری حاضری مکمل کیونکہ وہ نہ تو سمجھو بھائی میک لے لیا تے بس لے لیا سارے نعت خان زور نہیں دے رہے تھے تھانوں آ دے رہے تھے سبحان اللہ کول میں تھوڑے کول زور لواونا ہے صدقے جاویے ذکر علی کر کے تے میں میک واپس کرساں سیدہ دا سردار علی آخری شیر سیدہ دا سردار علی ولیاں دی دستار علی سیدہ دا سردار علی ولیاں دی دستار علی مرحب ہویا ٹکڑے ٹکڑے کیتا سی جدوار علی مرحب ہویا ٹکڑے ٹکڑے کیتا سی جدوار علی حسن حسین دا بابا سونا پاک نبی دا یار علی رال کے نالا سنا جو میں واپس کرا چمن چمن گلی گلی علی علی نگر نگر گلی گلی علی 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 نعرہ